ایہو جیہے بندیاں کولوں بچ کے رہنا چاہیدا، جنا بچ سکدے ہووو۔ بچن توں مراد ایہہ نہیں وی ایہناں دے کوئی دو دند وڈے نیں یا ایہہ بندے کھاندے نیں یا وی ایہہ منہ چوں اگ کڈھدے نیں۔ بچن توں مراد ایہہ وے کہ ایہناں دی شر توں بچنا چاہیدا۔ شاہ جی، میں بڑی ذمہ داری دے نال ایہہ گل آہنا کہ تن بندے، ایہناں کولوں بچو جنا بچ سکدے ہووو۔ اک جیہڑا آ مکھن لان والے، دوجا چونا لان والے، تے تن اوہ کہ جنہاں لوکاں دے ہتھ دے وچ ڈبیاں نہیں، پالش والے وڈے وڈے ڈبے ہوندے نیں۔ ہیں؟ آ پہلاں لوک نا کسے کولوں کم لینا ہووے نا، کسے کولوں مطلب کڈھنا ہووے، پہلاں اوہنوں نا مکھن لان گے، اوہنوں پورا مطمئن کرن گے، ایویں پئے پھلائی پھرن گے، پھوکاں پئے بھرن گے جھوٹیاں ہی، ہیں؟ اوہنوں پورا نا مکھن لان گے، پئے پسمان گے، اوہنوں چونا جو ہوندا ہے، ہیں؟ اپنے آلے دوالے جھاتی ماریا کرو، تہاڈے نیڑے کوئی ایسا بندہ تے نہیں ہے جیہڑا وی جھوٹیاں ہی تعریفاں تہاڈیاں پیا کردا ہے بلا وجہ ہی، ہے؟ اوہدے تے غور رکھیا کرو، اوہدے تے قید رکھیا کرو۔ ایہہ جھوٹیاں تعریفاں کرن والے جیہڑے ہوندے نا، پھلان والے، مکھن لان والے، ایہو ہی بعد چ چونا لائی جاندے تے بندہ سوچدا رہندا، او ہو ہو یار، ایہہ میرے نال کی ہو گیا؟ پہلاں ایہدا رویہ کنج دا سی، ہن ایہدا رویہ کیا، میرے نال کی کم پا گیا؟ ہیں؟ تے ایسے طرح، کیونکہ میرا ذاتی تجربہ، کجھ دن پہلاں نا گھر آئی مہر صاحب، اوہ میاں صاحب مینوں آکھن لگے، جی گھمن صاحب، مینوں تہاڈا بڑا پیار ہے، بڑی چاہت۔ میں کہیا، ایہہ ویہندا نہیں میرے جڑیاں ہتھاں نوں، آ مینوں معافی نہیں دیندا۔ اگے اک مہر صاحب نے 23 لکھ دا ٹیکا لایا میرے نال پیار پا کے، تے میں رجیا، میرے کول ہن پلے کوئی شے نہیں رہی۔ اے نہیں نہیں گھمن صاحب، سارے لوک اکو جیہے نہیں ہوندے۔ میں کہیا، واقعی میں مننا اس گل نوں، جے اک پیو دی اولاد ساری اک جیہی نہیں ہو سکدی، سارا محلہ اک جیہا نہیں ہو سکدا، تے سارا پنڈ اک جیہا نہیں ہو سکدا، تے ساریاں قوماں دے وچوں سارے کیویں اک جیہے ہو سکدے؟ میں مننا اس گل دا، میں قائل ہاں، لیکن آہندے نیں کھادے دا کی کھانا تے ازمائے دا کی ازمانا۔ سب تجربے شدہ گل ہے کہ بار بار تے نہیں نا ازمایا جاندا۔ او میں ہن مینوں پیار ولوں معافی دے نالے، ہن ساڈی پیار دی کیہڑی عمر ہے؟ ہن تے آہ جیہڑے کوئی 2 سال ہے نیں، ایہہ وی جھڑ جانے نیں۔ تے وڈیرے ہوئے پئے آں، کسے نوں فیر دسنا کرنا کہ ایتھے یار کسے سن دے وچ نا وال ہوندے ہوندے سن۔ ساڈی عمر پیار دی کونی۔ تے صاحب، میں بڑی واری ایہہ گل آہنا کہ نا بوٹ پالشیاں کولوں بچ کے رہنا چاہیدا نا، چمچیاں کولوں نا۔ ایہہ بوٹ پالشیے جیہڑے ہوندے، اوہ سمجھدے نیں کہ جیہڑا بندہ ذرا کروا ہے، اوہدیاں بوٹ پالشاں پئے کرن گے، ایویں جھوٹیاں تعریفاں اوہدے پچھے پچھے، پچھے پچھے، پچھے پچھے۔ اج توں 1 سال پہلاں میں گل کیتی سی چمچیاں دے بارے، تے چمچیاں بڑا غصہ کیتا میری اس گل دا۔ میں ایہہ گل آہنا کہ چمچہ نہ کسے دا سجن ہویا ہے، تے نہ چمچہ کسے دا بنو، تے نہ کوئی چمچہ اپنے نال رکھو۔ اوہدی وجہ پتہ نہیں کی ہے کہ چمچہ جیہڑے بھانڈے چ وی ہووے نا، تے اوہ بھانڈے نوں خالی کر چھڈدا، بھاویں دیگ چ ہووے، بھاویں پلیٹ چ ہووے، چمچہ بھانڈے نوں خالی کر چھڈدا۔ تے آپ اس واسطے چمچہ کسے دا نہ بنو کہ چمچے دی اوقات کوئی نہیں۔ کدی اس طرح نہیں ہویا کہ چمچے نوں بندہ کسے مسجد دے وچ یا محفل دے وچ لے کے گیا ہووے کہ ویکھو جی، میرے کول بڑا خوبصورت چمچہ ہے۔ بھاویں سونے دا وی چمچہ ہووے نا، اوہ صرف ضرورت واسطے استعمال کیتا جاندا، تے کسے دا چمچہ نہ بنو، ضرورت واسطے استعمال کیتے جاؤ دے۔ ایہہ کئیاں فورمیناں دے کول، کئیاں ٹھیکیداراں دے کول، کئیاں دفتراں دے کول، کئیاں سکولاں کالجاں دے وچ نا ایہہ چمچہ ٹائپ لوک ہوندے نیں، تے چمچیاں دی زندگی کوئی نہیں ہوندی۔ اپنی زندگی جیوو، بھاویں تھوڑی جیوو، بہتی جیوو، چار دیہاڑے گھٹ جی لو یار، ایہہ کسے دا چمچہ بن کے نہ جیو، ہیں۔